کاتب وحی اور امین وحی، مومنا دے مامو، جرنیل اسلام، عظیم سیاستدان اور اسلام دے پاسبان، فاتح قبرص فاتح ایران، سیدنا و محبوبنا ابو عبد الرحمن حضرت معاویہ بن ابو سفیان بن حرب کرشی اموی رضی اللہ تعالی عنہ، انہاں دی سیرت، انہاں دے فضائل دا تذکرہ کرنا چاہنا۔ سیدنا حضرت معاویہ بن ابو سفیان او اسلام دی عظیم ہستی ہے کہ جنوں اللہ نے بے شمار عظمتاں تے نال نوازی ہے۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ 550 احادیث دے راوی نے۔ کنی احادیث دے؟ 550 احادیث دے راوی نے۔ اگر حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی ایمان تے شک کیتا جائے گا یا انہاں تے تبصرہ کیتا جائے گا، پھر پیغمبر دی 550 احادیث دا کی بنے گا؟ اور حضرت امیر معاویہ وہ شخصیت ہے جنہ دا شجرہ نسب آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال جا کے ملتا ہے چوتھی پیڑھی دے اندر۔ اور حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اصل دے اندر معاویہ جڑا ہے نا، یہ عربی گرامر دی روح نہ باپ مفعلہ بندا ہے، مفعلہ دے وچوں اسم فاعل دا صیغہ بندا ہے۔ آوا یعاوی معاویتن بر وزن ہے زارب یزارب مزاربتن، یعنی معاویہ اسم فاعل دا صیغہ ہے۔ آوا یعاوی معاویتن، معاویہ دا معنی اے وے کہ جیڑا کفر نو لوہے دے چنے چبائے انہوں عربی دے اندر معاویہ کہندے نے۔ ایک عام چنے ہوندے نے نا، ایک لوہے دے چنے ہوندے نے سپیشل، لوہے دے چنے چبائے انہوں کی آندے نے؟ معاویہ رضی اللہ تعالی عنہ۔ اور ایک معاویہ پچھلی راتی ایک ستارہ آسمان تے چڑھ ہے، اس ستارے نو ویکھ کے تے پچھلی راتی کتے پونک دے نے، جس ستارے نو ویکھ کے کتے پونکن اس ستارے دا نام ہے معاویہ۔ ہن جنوں ویکھ کے کتے پونکن انہوں کی آندے نے؟ معاویہ رضی اللہ تعالی عنہ۔ تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے جنیاں دعاواں حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ واسطے کیتیاں نے، انیاں دعاواں میرے پیغمبر نے کسے صحابی واسطے نہیں کیتیاں۔ سب تو زیادہ دعاواں نبی علیہ السلام نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ واسطے کیتیاں۔ اسلام دے عظیم جرنیل نے، اور حضرت امیر معاویہ ظہور نبوت تو 8 سال قبل پیدا ہوئے۔ فتح مکہ 8 ہجری دے اندر ہویا ہے۔ اپنے والد دے سمیت اسلام دے اندر انہاں نے شرکت کی تھی۔
بعض نے کیا اسلام پہلے ہی قبول کیتا سی، کیونکہ نبی علیہ السلام دیاں 120 جنگاں ہوئیاں نے، کسے جنگ چ بھی حضرت امیر معاویہ نبی دے سامنے نہیں آئے. اور قرآن نے بھی اس بات کو بیان کیتا ہے، جڑی میں شروع چ پڑھی وہ ترجمہ کرنا، لیکن امام الہند ابو الکلام آزاد لکھتے نے کہ مورخین دا اس بات تے اتفاق ہے کہ عرب دے اندر جیڑی سیاست ہے وہ تیناں سراں دے اوتے جمع ہوئی ہے، 3 سراں. انہاں دے اندر پہلا نمبر حضرت معاویہ بن ابو سفیان دا رضی اللہ تعالی عنہ، تے دوسرا نمبر حضرت عمر بن عاص دا، اور تیسرا زیاد بن ابی رحمہ اللہ. یہ 3 بندے عرب چیسے گزرے نے جیڑا سیاست دا تاج انہاں 3 بندیاں دے سر تے رہا. اور حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ ادھی دنیا تے حکومت کی تھی حضرت امیر معاویہ نے. معاویہ انہاں دا نام ہے، ابو عبد الرحمن کنیت ہے، والد دا نام ابو سفیان ہے، انہاں دی والدہ دا نام ہند ہے. آپ دا شجرہ نسب جیڑا ہے 5ویں پشت دے اندر جا کے میرے پیغمبر نہ ملتا ہے، اور آپ دا خاندان بنو امیہ ہے. جہلیت دے اندر قریش دے اندر معزز اور ممتاز بندے جڑے سمجھے جاندے سن، انہاں دے اندر دا باپ ابو سفیان سی جنوں قومی نظام دے اندر عقاب کیا جاندا سی. علمبرداری دا عہدہ، چدراہت دا تاج حضرت ابو سفیان دے سر تے رکھیا گیا سی. مکہ فتح ہویا ہے تے دوویں باپ بیٹا نے اسلام قبول کرن دا اعلان کیتا ہے. ابو سفیان جدو مکے چاکا وردے نے پے تے ابو سفیان نے ویکھیا 10,000 اگاں بالیاں نے نبی دے صحابہ نے، تے آپ دے چاچے عباس نو کہندا ہے ابو سفیان، عباس لگدا ہے تیرا بھتیجے دی بادشاہی ویکھ کنی ہے، ایڈا وڈا لشکر لے کے آ گیا ہے، بڑا وڈا شہر لگدا ہے. تے حضرت عباس فرمان لگے ابو سفیان میرے بھتیجے دی بادشاہی نہیں، میرے بھتیجے دی نبوت ہے. تے فرمایا مینوں نا عمر دے کولوں لکا کے تے نبی پاک کو پیش کر اپنے بھتیجے کو. تے عمر کو لکائی، عمر کو میں بڑا ڈرنا پیا، جے او دے میں ہتھے چڑھ دیا انہیں 2 منٹ نہیں لانے میرا سر قلم کر دینا. حضرت عباس نے اپنی امان دیتی تے انہوں ابو سفیان نو نبی علیہ السلام کو پیش کی تھا. فرمایا اللہ رسول میں انہوں امان دینا، ایک کلمہ پڑھیا تے مسلمان ہو گئے. تے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ بھی اتھے ہی مسلمان ہوئے نے. تے ذرا غور کیجئے قرآن وال، اللہ فرماندے نے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وعد لہم جنات تجری تحت الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم. والسابقون الاولون سبقت لے جان والے میرے پیغمبر دے صحابہ، انہاں سبقت لے جان والیاں دے اندر حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ بھی شامل نے. ذرا توجہ فرمانا، غور میرے ول کرنا. والسابقون الاولون حضرت امیر معاویہ شامل نے، والمہاجرین دے اندر حضرت امیر معاویہ شامل جڑے مکے چو ہجرت کر کے مدینہ الرسول چ گئے نے. فرمایا والانصار وہ لوگ جنہاں نے مہاجران نو جگہ دیتی مدینے دے اندر.
والذین اتبعوہم تے او لوگ جنہاں نے تنہاں دی پیروی کیتی ہے، والانصار والذین اتبعوہم باحسان، اگے اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ فرماندے نے میں انہاں تے راضی اے میرے تے راضی، میں اینا تے راضی اے میرے تے راضی۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے ذرا غور کیجئے اگلی سیاد دا اگلا حصہ، وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا أَبَدًا۔ اللہ نے أَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي، اللہ دے نے میں اینا واسطے جنت نو تیار کر دیتا ہے۔ اعد لہم، جنت دے سجان پھبان تے بنان دا مقصد ہی نبی دے صحابہ نے، اسی جنت نو سجایا بنایا نبی دے یارہ واسطے وے، تے جنہ واسطے جنت نو سجایا ہے وہ دے اندر میرے امیر معاویہ بھی شامل نے، بولو رضی اللہ تعالی عنہ، حضرت امیر معاویہ بھی شامل نے۔ ذرا سنیے توجہ میرے وال، اللہ دا قرآن ایک اور جگہ تو سن لو، اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ، اللہ دے نے میں اینا تے راضی اے میرے تے راضی، اولئک حزب اللہ۔ اور دنیا دے لوگوں کوئی کہندا ہے میرا تعلق نون لیگ دے نال ہے، میری پارٹی جڑی ہے نون لیگ ہے، کوئی آندا پیپل پارٹی ہے، کوئی آندا پی ٹی آئی ہے، کوئی کہندا فلاں جماعت ہے، کوئی آندا میں فلاں جماعت نہ تعلق رکھنا وا، لیکن سن لو اولئک حزب اللہ، نبی دے صحابہ میری جماعت نے، حزب اللہ۔ تو انہیں حزب اللہ دے اندر حضرت امیر معاویہ شامل نہیں؟ بولو تے صحیح نہ یار کی ہو گیا جی، ہے نہیں؟ اور میں کہنا حضرت امیر معاویہ دی ہور عظمت نہ بھی بیان کیتی جائے، میرے امیر معاویہ دا نبی دا صحابی ہونا ہی بہت بڑی عظمت ہے۔ صحابی کنوں کیا جاندا ہے؟ جن نے ایمان دی حالت دے اندر آقا دے چہرہ پر انوار نو دیکھیا ہوئے، پھر ایمان دی حالت دنیا تو چلا جائے انہوں صحابی آندے۔ اور نبی دے چہرے نو ویکھنا کتنی عظمت، بولو حضرت نوح علیہ السلام دی کنی عمر سی پتہ جی؟ 1780 سال میں دسنا ہونا، البدایہ چی امام ابن کثیر نے لکھیا۔ آقا فرماندے نے ایک بندہ عمر نوح دے برابر نمازہ پڑھے، روزے رکھے، حج کرے، عمرے کرے، صدقات و خیرات دے، آقا فرماندے نے او دی عمر نوح دی عبادت ایک پلڑے تے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے۔ عمر نوح دی عبادت میرے صحابی دے میرے معاویہ دے ایک نظارے دا مقابلہ نہیں کر سکتی۔ جگاں دے پیر فرماندے نے تھوڑا احد پہاڑ دے برابر سونا خرچ کرنا ایک پلڑے چ، وہ احد پہاڑ دی لمبائی بھی 6 کلومیٹر ہے، چوڑائی بھی 6 کلومیٹر ہے۔ احد پہاڑ دے احد ہے احد وچوں کہ دنیا چ کوئی پہاڑ ہے جدا نہ احد ہے، اور ایک کوئی پہاڑ ہے جنوں میرے نبی نے مخاطب ہو کے کیا سی، احد ساڈے نہ پیار کردا ہی احد نہ پیار کرنے۔ احد پہاڑ دے برابر تسی سونا خرچ کرو تے میرے نبی دا یار امیر معاویہ ایک مٹھ جاؤں اللہ دے راج دے، تھوڑا احد پہاڑ دے برابر سونا خرچ کرنا میرے امیر معاویہ یا میرے صحابی دے ایک مٹھ جاؤں دا مقابلہ نہیں کر سکتا۔ فرمایا اولئک حزب اللہ، او لوگو اے میری جماعت اگے ہونا، الا ان حزب اللہ، الا خبردار خبردار، کسی نے میرے صحابہ دے اتے تبصرہ کیتا
یا میرے نبی دے کسے صحابی دی تنقید کی تھی، تو کون ہے تبصرہ کرنے والا؟ جنہ دی رضا دا اعلان، جنہ دے ایمان دا اعلان عرش تو رب کردا ہے، تو انہاں دے ایمان تے شک کیوں کرنا ہے؟ قرآن کہہ رہا ہے الا خبردار، اب بجلی دے کھمبیاں تے نہیں لکھا ہوندا خبردار اینے ہزار وولٹ بجلی اتوں گزر رہی، تے رب بھی آندے نے الا خبردار، ان حزب اللہ، بے شک میری جماعت نے، اگے فرمایا ہم المفلحون، یہ سارے ہی کامیاب نے، سارے ہی کامران نے۔ قرآن دا ایک اور مقام سنیے، میں بات اگے چلاواں ٹائم تھوڑا ہوندا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام اعلان کر کے کہندے نے التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین۔ ادھر میرے والے دیکھو، التائبون، میرے نبی دے صحابہ توبہ کرنے والے، امیر معاویہ باہر ہے، بولو بولو یار کی ہویا ہے؟ حضرت امیر معاویہ باہر نہیں، میرے نبی دے صحابہ توبہ کرنے والے، التائبون العابدون، نبی دے صحابہ عبادتاں کرنے والے، الحامدون، نبی دے صحابہ اللہ دیاں تعریفاں کرنے والے، السائحون، نبی دے صحابہ علیحدگی بہ کے رب نہ گلاں کرنے والے، الراکعون، نبی دے صحابہ رکوع کرنے والے، الساجدون، میرے نبی دے صحابی حضرت امیر معاویہ سجدے کرنے والے، اگے آنا الآمرون بالمعروف، نبی دے صحابہ نیکی دی دعوت دین والے، والناہون عن المنکر، تے برائی تو منع کرنے والے، والحافظون لحدود اللہ، اللہ دیاں حداں دی حفاظت کرنے والے، وبشر المؤمنین، انہاں نو خوشخبری دے دیو کا دی؟ بولو جنت دی، کا دی؟ ہاں، جنت بنائی ہی میں نبی دے صحابہ واسطے، جنت دے بنان دا مقصد ہی کوئی نہیں سی، جے صحابی نے جنت چ نہیں جانا تو پھر جانا کنے ہوئے؟ ہر صحابی جنتی ہے، ہر صحابی، ذرا گج کے کہ وہ ہر صحابی جنتی ہے۔ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ بے ہوش ہوئے، ہوش آیا، کہیں گے اللہ اکبر، پھر بے ہوش ہوئے، پھر ہوش آیا، اللہ اکبر، گھر والے آندے نے عبد الرحمن خیر تے ہے؟ جدو ہوش آندا ہے آندے اللہ اکبر اللہ، کہنے لگے مینوں نا دو بندے آئے، میں بے ہوشا، کہنے لگے تینوں اللہ دی عدالت پیش کرنا، تیرا حساب ہونا ہے عبد الرحمن، آندے نے وہ لے کے جا رہے نے، اگوں ایک بندہ آ رہا ہے، انہیں کہا عبد الرحمن بن عوف نو کتھے لے کے جا رہے؟ کہنے لگے دا حساب ہونا ہے، حساب واسطے لے، فرمایا واپس لے جاؤ، نبی دا صحابی ماں دے پیٹ دے اندر ہی مغفور لہم ہوندا ہے، نبی دا صحابی ماں دے پیٹ دے اندر ہی بچیا ہوندا ہے۔ جس بندے دے دل چ صحابہ دی عظمت نہیں، محبت نہیں، میں انہوں مسلمان ہی نہیں مانتا، وہ اپنے ایمان دا علاج کرائے۔ تے حضرت امیر معاویہ میں تقاریر چ بھی کہنا ہونا، اکثر جلسے اج کہنا کہ حضرت امیر معاویہ وہ لیبارٹری ہے، یہ دس دن دی ہے حرام دا کیڑا ہے حلال دا کیڑا ہے، یہ دا پیچھے پیو بھی ہے کہ نہیں، کیونکہ جدے باپ چ شک ہوئے تنقیس ہوئی کرتا ہے، جیڑا حلالی ہے نبی دے صحابہ تے تنقیس کردہ نہیں۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ حضرت امیر معاویہ دے درمیان جنگ ہوئی، اسی آنے علی بھی جنتی ہے، حضرت امیر معاویہ بھی جنتی ہے، کیونکہ ایڈی کوئی کفر اسلام دی جنگ تے ہے نہیں سی، مطالبہ صرف ہے سی حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا تے حضرت امیر معاویہ کہیں دے سن علی نو پہ حضرت عثمان دے قاتلہ نو پکڑو، اینی بات سی، تے نالے سارے صحابہ ہی جنتی نے، اچھی بولو سارے صحابہ ہی جنتی نے۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ
ایک دن جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے مگر بیٹھے نے تے امیر معاویہ دا پیٹ میرے پیغمبر دی کمر پاک نو لگدا ہے تے آقا فرماندے نے معاویہ کی لانا پیا سونے میرا پیٹ ہے تے جگاں دے پیر دی زبان نبوت لی آقا فرماندے نے اللہم اصلاح علمن اللہ تیرے پیٹ نو امیر معاویہ اللہ علم نہ بھر دے سبحان اللہ اللہ تیرے پیٹ نو علم نہ بھر دے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ واسطے ویخ نبی نے دعا کی تھی اگے آئیے نا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دا تہجد دا وضو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کران دے نے تے ایک دن ابو ہریرہ کتے چلے گئے تے حضرت امیر معاویہ دی ڈیوٹی لا گئے حضرت امیر معاویہ تہجد دا وضو کرا رہے نے میرے نبی نو تے میرے پیغمبر نے ایسرا کر کے پانی لیا امیر معاویہ دے چہرے تے مارے ہے تے آندے نے یا معاویہ تو ان ولیت الامر فتق اللہ اے میرے میں امیر معاویہ اللہ تینو بادشاہ اللہ تینو شہران دی علاقیان دی حکمرانی دے گا تے اس معاملے دے اندر اللہ کو لو ڈردا رہی ان ولیتا نبی پاک نے پہلے ہی دا چھڑیا تو حکمران بننا ہے ہی بننا ہے وہ بولو بھی یار حضرت امیر معاویہ نو پہلے ہی کہہ دیتا ہے کتے آقا فرماندے نے اللہم احلم من امتی میری امت دا سب تو وڈا بردبار میرا امیر معاویہ رضی اللہ تعالی غسان دا بادشاہ ہے نا شہزادہ یہ کوئی تحفے طائف لے کے آیا انہیں نا مدینے تو کچھ 6 میل دور ہی اپنا سامان سارا کچھ اتھے رکھیا کہندا میں پہلو مل کے تے آواں جس محمد دیاں تمہاں پئیاں نے دا اخلاق کیسا ہے یہ مدینے چ آ گیا ملیا تے متاثر ہویا تے کہن لگا جناب میرا نا سامان ایتھوں کوئی 6 میل دور ہے تو کوئی بندہ بھلو میں تھوڑے واسطے کوئی تحفے طائف لے کے آیا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نو آواز دی تھی آپ نے دیکھیا انس بھی کوئی نہیں کوئی صحابی نہیں آپ نے امیر معاویہ نو بلایا حضرت امیر معاویہ ننگے پیری جدو آقا دی آواز آئی نا جتی پانی بھی بھول گئے ننگے پیری آوندے نے تے آقا فرماوندے نے معاویہ اے غسان دا شہزادہ ہے اے دے نہ جا مدینے تو باہر تے اے دے کو تحائف لے کے آیا میرے واسطے وہ لے کے آ حضرت امیر معاویہ چلے تو غسان دے شہزادے نو کہندے نے یار منو بھی اپنے سواری تے سوار کر لے آندا تو محمد دا کمی ہے میں نہیں تینو سوار کرنا کی ہے محمد دا کمی ہے تو نبی محمد دا نوکر ہے ہی کدی نوکرانو سوار نہیں کیتا اسی شہزادے لوگ ہاں حضرت امیر معاویہ نے یار میرے پیر ننگے نے چل اپنی جتی دے دے آندا ہے بھی میری توہین ہے کہ میں جتی دیا حضرت امیر معاویہ پیدل چل کے گئے 6 میل تک تحائف لے کے واپس آئے نبی علیہ السلام نے ویکھیا حضرت امیر معاویہ دے پیر ننگے نے معاویہ جتی نہیں ہو پائی سونیا جدو تسا آواز ماری جتی پانی یاد ہی نہیں رہی میں ہے کہ جتی پاندیا دیر نہ ہو جائے اور ظالموں اس معاویہ تے تبصرہ کر دیو حضرت امیر معاویہ نے تحائف دیتے نبی نے ننگے پیری ویکھیا اتنی شدت دی گرمی ہے تے ریت بھی تپی ہے زمین بھی تپی ہے تے آقا فرماندے نے اللہم احلم من امتی میری امت دا سب تو بڑا بردبار جیڑا ہے سب تو زیادہ بردبار جیڑا کون ہے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ ذرا غور کیجئے نا اللہ اکبر کبیرہ ایک وقت آیا ہے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دا دور آیا ہے تو انہوں اس بات دا علم ہونا ہے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی دی وفات تو بعد وقت دے خلیفہ بنے حضرت حسن جدو خلیفہ بنے تے نبی پاک نے فرمایا سی میرا بیٹا حسن جیڑا ہے یہ دو قبیلیاں جماعتاں دے درمیان صلح کرائے گا حضرت حسن
اپنی خلافت تو دستبردار ہو گئے 6 مہینے تو بعد تے شام کے اندر جا کے حضرت حسن نے حضرت امیر معاویہ دے ہاتھ تے بیعت کی تھی اور حضرت حسین نو کیا حسین تو بھی اٹھ امیر معاویہ دے ہاتھ تے بیعت کر. ہن حسن تے حسین نے بیعت کر کے کی دسیا ہے ساڈا خلیفہ تے امام امیر معاویہ رضی اللہ تعالی. تے شیعہ دا یہ عقیدہ ہے کہ ساڈے 11 امام جڑے نے معصوم عن الخطا نے انہاں کو کدی غلطی ہوئی نہیں. تے ساڈا عقیدہ کی ہے دنیا دے اندر ایک کوئی معصوم ذات ہے وہ صرف میرے محمد دی ذات ہے اور کوئی نہیں. صرف نبی دی ذات معصوم ہے. معصومیت صرف پیغمبر تے ختم ہے اور کوئی معصوم نہیں. میں کہنا چلو تھوڑے عقیدے دے مطابق تھوڑے امام معصوم نے تے حضرت حسین بھی امام نے حسن بھی تے تھوڑے معصوم غلطی کر دے نہیں. تیریاں کتاباں چ لکھیا ہے حضرت حسن نے بیعت کی تھی حسین نے امیر معاویہ دے ہاتھ تے بیعت کی تھی. جدو حسن حسین نے حضرت امیر معاویہ نو اپنا خلیفہ اپنا امام منیا تو کیوں نہیں مندا. اور حضرت حسن نو حضرت امیر معاویہ نہ صلح کرن دے وچی کوفے دے خارجیاں نے زہر دے کے شہید کیتا ہے اور کوئی قصور نہیں. پھر تو حضرت امیر معاویہ نے صلح کیوں کی تھی؟ تے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں نو سالانہ وظیفہ دیندے سے دعا شہزادیاں نو 1-1 لاکھ درہم پھر 2 لاکھ درہم. حضرت امیر معاویہ شام چو مدینے پہ آئیتے. اگر انہاں نو کوئی اختلاف سی پھر یہ وظیفہ کیوں قبول کر دے بولیے. اور صحابہ نے بھی حضرت امیر معاویہ دے ہاتھ بیعت کی تھی. ہن ذرا غور کیجئے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی خلافت 20 سال رہی ہے. 20 سال گورنر رہے تے خلافت بھی کنے سال رہی 20 سال. 38 سال تو بعد حضرت امیر معاویہ دے دور چ جدو غسان فتح ہویا نا تے جڑے 6000 قیدی آئے نا انہاں قیدیاں چ شہزادہ بھی قید ہو کے آیا. حضرت امیر معاویہ نے نظر ماری نا قیدیاں تے تو شہزادہ سامنے کھڑا ہے ہاتھ کڑی لگی. تے جڑے خاندانی لوگ ہوندے نے نا وہ کسی کو بدلہ نہیں لیندے وہ بولتے نہیں. جنہ دے خاندان جڑے خاندانی چول لوگ ہوں نا وہ بدلہ لیندے. حضرت امیر معاویہ نے نظر پئی تے فرمان لگے اپنے سپاہیاں نو اے جڑا بندہ وچوں کڈ کے نو علیحدہ قید کرو ایدی خدمت کرو ایدی مہمان نوازی کرو. حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے سپیشل انہاں دی اس شہزادے دی خدمت کی تھی. غسان دا شہزادہ ہے یہ چند دن رہا ہے تے شہزادہ بڑا پریشان بھی منو بڑا وی آئی پی پروٹوکول ملتا ہے پیا قیدیاں والا سلوک ہی میرا نہیں ہو رہا. تے جدوں جان لگا جدوں حضرت امیر معاویہ نے قیدیاں نو چھڈیا تے ایک تھیلی چ 10,000 درہم پا کے اس شہزادے نو دے دیتا ہے. جدوں اینو تھیلی 10,000 دینار دی میری دا صبر دا پیمانہ ٹوٹ گیا. کہنے لگا یار سپاہیاں نو آندا یار تسی سانو اپنا بادشاہ تے وکھاؤ اپنا خلیفہ تے وکھاؤ. جدوں حضرت امیر معاویہ دی عدالت پیش ہوندا ہے تے جدوں انہیں نظر ماری تے غسان دا بادشاہ آندا ہے اپنا تعارف تے کرانا. حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اوے غسان دیا شہزادیا میں محمد دا کمی ہاں. میں اودوں بھی کمی سا اج بھی کمی ہاں اودوں بھی غلام سا اج بھی غلام ہاں. تو منو کیا سی تو محمد دا کمی ہے اسی کدی کمیاں نو سواری تے نہیں بٹھایا. تیرے کو جتی منگی تو کیا ہی کمیاں نو اپنی جتی نہیں دیتی. اج سرا صاحب لا اج میں کمی ہاں تے تو قیدی بن کے میرے سامنے کھڑا ہے. میں ادو بھی محمد دا کمی سا اج بھی نبی دا کمی ہاں. اللہ اکبر. اللہ میرے تھوڑے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم. آئیے ذرا غور کیجئے نا، 13 کاتبہ نے وحی سن میرے نبی دے جڑے آپ دی وحی لکھیا کر دے سن، تے اینا چو 6واں نمبر حضرت امیر معاویہ دا سی. حضرت امیر معاویہ دا کنواں نمبر سی؟ 6واں نمبر کاتبہ نے وحی دے اندر. تے حضور دے میرے نبی دے پرائیویٹ سیکٹری بھی سن حضرت امیر معاویہ. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سیکٹری 3 سال رہے نے. اللہ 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 سیکٹری دا فریضہ انہاں انجام دیتا ہے. تے اسلام دی تاریخ دے اندر میرے نبی نے 165 خط لکھے باہر دے بادشاہاں نو. 165 خطاں دے وچوں 133 خط کلے حضرت امیر معاویہ نے لکھے. اور میں سیر و علام النبلاء پڑھ رہا سا، جدو آیت الکرسی نازل ہوئی نا، اللہ نے جبریل نو کیا قلم لے جا تے جا کے میرے امیر معاویہ نو دے، انہوں کہا آیت الکرسی وہ خود لکھے. آیت الکرسی نو لکھن والا کون ہے؟ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ. آئیے ذرا غور کیجئے نا، کاتبہ نے وہی جنہ دے متعلق قرآن کہندہ فی صحف مکرمہ کرام بررہ. نبی دے جڑے صحابہ سن، جڑے کاتب لکھن والے سن، وہ کرام بررہ. تے جڑے انہاں نو گالیاں دیندے نے، انہاں تے تبصرہ کر دینے، اولئک ھم الکفرۃ الفجرہ. نالی اللہ نے اعلان کر دیتا ہے. تو اس واسطے میرے بھائی آؤ ایک حدیث اور سن لو، اپنے سینے ٹھار لو. آقا فرماندے نے یبعث اللہ معاویۃ یوم القیامہ وعلیہ رداء من نور الایمان. قیامت دے دن حضرت امیر معاویہ اپنی قبر دے وچوں باہر آؤن گے، انہاں دے اتے ایک ایمان دے نور دی چادر ہوئے گی. کیتے میرے آقا فرماندے نے اللہ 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 حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت دے اندر 12 احادیث نے. حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ 64,65,000 مربع میل دے حکمران نے. ہن ذرا غور کیجئے، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نبی دے دور چ 9 لاکھ مربع میل تک حکومت رہی ہے. آقا دے دور چ حضرت ابو بکر دے دور دے اندر 11 لاکھ مربع میل تک حضرت ابو بکر صدیق نے علاقہ فتح کیتا ہے. حضرت عمر دے دور چ 22 لاکھ مربع میل تک مسلمانہ دی حکومت رہی ہے. حضرت عثمان دے دور دے اندر 44 لاکھ مربع میل تک مسلمانہ دی حکومت رہی ہے. حضرت علی دے دور دے اندر 44.5 لاکھ تک مربع میل تک حکومت رہی ہے. حضرت علی نے 5.5 سال حکومت کی تھی. حضرت عمر نے 10 سال 6 مہینے 10 دن حکومت کی تھی. حضرت عثمان نے 12 سال 12 دن حکومت کی تھی. حضرت ابو بکر نے 3 سال 3 مہینے 10 دن حکمران رہے. حضرت امیر معاویہ دے 19 سالہ دور دے اندر 64,65,000 مربع میل تک مسلمانہ دی حکومت رہی ہے. ہن تاریخ دی کتاب دے اندر لکھے ہے فتوح البلدان کہ بلوچستان دا ایک شہر ہے کلاد. کی شہر ہے؟ اتھوں دا ایک بہت بڑا یعنی کہ حکمران سی کلاد شہر دا، جنہوں آندے ہو بادشاہ یا چوری. انہوں پتہ لگا مدینے دے اندر مکے چو ایک نبی ہجرت کر کے مدینے آیا. انہیں اپنے سپاہیاں نو بھیجیا بھی جاؤ مدینے تے پتہ کر کے آؤ نا، ذرا مل کے آؤ جاواں. انہیں 2 بندیاں نو نا توجہ کیجئے، انہیں زنجبیل دیتی جنہوں ادرک آندے، ایک لوہے دے مٹکے چ پا کے نا ادرک پانی انہیں دیتا پہ جا کے تے انہاں نو دے دیا جی. تے ساگوان دی لکڑ دیتی، ساگوان ویکھی جی لکڑ، وہ لکڑ دیتی پہ لکڑ جا کے نبی علیہ السلام نو دیا. یہ دوویں ہی سپاہی مدینے چ پہنچ دینے، زور دا ٹائم ہے. نبی علیہ السلام نو ملے، کہن لگے جی اسی کلاد شہر چو آئے ہیں، یہ بلوچستان دا ایک شہر ہے، کلاد دے وچوں آئے ہیں، اے تھوڑے واسطے تحفہ لے کے آئے ہیں. نبی علیہ السلام نے کجے دا منہ کھولیا ہے،
تے وچوں آپ ادرک کھا رہے نے تے نال فرماندے نے جنتیاں دا پھال ادرک جیڑا ہے صحابہ نو بھی کھلایا ہے تے او جڑی ساگوان لکڑ ہے وہ حضرت ابو ایوب انصاری نو دتی. فرمایا ابو ایوب اے دی میرے واسطے چارپائی تیار کر دے. وہ چارپائی ساگوان لکڑ دی تیار ہوئی. نبی پاک صلی اللہ علیہ وسلم زندہ رہے اس چارپائی تے سوندے رہے. حضرت ابو بکر صدیق دا دور آیا, ابو بکر بھی اسی چارپائی تے سوندے رہے. حضرت عمر بن خطاب دا دور آیا, میرے عمر بھی اسی چارپائی تے سوندے رہے. حضرت عثمان دا دور آیا تے اسی چارپائی تے میرا عثمان سوندا رہا. تے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آئے نے مدینے دے اندر تے آندے نے عثمان جی اے نبی دی چارپائی منو دے دیو, میں مل خرید کے شام چ کھڑنا چاہنا. 480 درہم دی نبی دی چارپائی خریدی کنے؟ حضرت امیر معاویہ نے رضی اللہ تعالیٰ. خرید کے شام لے گئے. جنہ چر زندہ رہے حضرت امیر معاویہ اس چارپائی تے سوندے رہے. اگلی گل بھی سننا لی, حضرت امیر معاویہ دا جنازہ بھی ایسے ہی چارپائی تے اٹھے ہے. تے نبی دے صحابی نے حضرت کعب ابن زہیر نبی پاک دے صحابی نے انہاں دے کول نبی دی چادر ہے, اے 200 میل دور رہندے نے. انہاں نو پتہ لگا کعب دے کول نبی دی چادر ہے, اپنے سپاہی نو بھیجیا 200 میل دور انہاں دے کول جا کے سنا دے نبی دی چادر منو دے دے. تے نال جڑی آفر کیتی او کی ہے, فرمایا کعب میرے کو 64 لاکھ دی بادشاہی للہ تے نبی دی چادر منو دے دے. اس معاویہ تے تبصرہ کر دے. جدو آقا حج تو فارغ ہوئے نبی علیہ الصلوۃ والسلام مروہ تے پیغمبر دے وال کنے کٹے؟ حضرت امیر معاویہ وال کٹ کے انہوں نے سٹیا نہیں, اپنے کو رکھ لیا. پیغمبر دے ناخن کنے کٹے؟ حضرت امیر معاویہ نے ناخن بھی کو رکھ لے. کعب نو جدو کیا بادشاہی للہ نبی دی چادر دے دے, حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ کعب کہنے لگے معاویہ منو بادشاہی دی لوڑ نہیں, نہ میں بادشاہی کر سکنا, تو نبی دی چادر ہوئی للہ. پیغمبر دی چادر آ گئی, نبی دے ناخن آ گئے, نبی دے وال آ گئے, نبی دی چارپائی آ گئی. فرمایا جدو میں مر جا پیغمبر دی چارپائی تے میرا جنازہ اٹھانا ہے, نبی دی چادر دا کفن دیا جے, نبی دے ناخن میرے ہونٹا تے رکھ دیا جے, نبی دے وال میری آنکھاں تے رکھ دیا جے. میں قبر چ جاواں گا, میں کہاں گا لاہور تے کچھ نہیں لے کے آیا, تیرے نبی دی چارپائی تے آیا, نبی دی چادر دا کفن لے کے آیا, نبی دے ناخن تے وال لے کے آیا. میرا رب منو نبی دے والا تے ناخن اور چادر دی برکت دی وجہ تو ہی معاف کر دے. تسی آندے ہو بھئی امیر معاویہ اسرا سرم کیسر بادشاہ کیسر روم نے حضرت علی نو پیغام بھیجیا, علی میں تیرے علاقے تے قبضہ کرنا چاہنا. حضرت امیر معاویہ نو پتہ لگا. حضرت امیر معاویہ نے کیسر روم دے کتے, اگر تو علی آنکھ اٹھا کے ویکھیا میں تیری آنکھ کر دیا گا. تینو پتہ نہیں زمین دی سرزمین تے اتے زمین تے اجے حضرت امیر معاویہ زندہ ہے, جن نے علی وال آنکھ کیتی میں دی آنکھ کر دیاں گا. میرا تے علی دا اختلاف ہو سکتا ہے لیکن کتے نو اجازت نہیں ہے کہ علی وال آنکھ اٹھا کے ویکھے. جدو مدینے ہوندے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نو مل گئے. اما جی دے سامنے دو زانو ہو کے بیٹھے جویں اتحیات بندہ بیٹھا, ماں جی نبی دے کپڑے تے لیا, پیغمبر دے کپڑے پانی چ بگو کے اپنے جسم تے مل دے. اما جی فرماندیاں معاویہ کی کرنا ہے؟ فرمایا نبی دے کپڑے جسم تے ملن گے قیامت نو اللہ عذاب نہیں دے گا. کوئی کائنات ہی یار لے آؤ تے صحیح, کوئی وخاؤ تے صحیح. حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آؤ میں گے چلا. حضرت امیر معاویہ پاکستان دا کل رقبہ کنا ہے پتا جی؟ 3 لاکھ مربع میل تے قائم ہے پورا ٹوٹل پاکستان دا رقبہ. سعودی عرب جڑا 9.25 لاکھ مربع میل تے قائم ہے. سوڈان 8.25 لاکھ مربع میل تے قائم ہے.
اسلام اس وقت دنیا 180 ممالک کے اندر ہے، جہدے اندر 45 ملک جڑے نے وہ اسلامی نے اور 70 جزیرے نے. پوری دنیا 1 کروڑ 20 لاکھ مربع میل تے قائم ہے. باقی سارا حصہ پانی ہے. خشکی دا چوتھا حصہ جڑا ہے جغرافیے دے لحاظ نہ 1,20,00,000 1 کروڑ 20 لاکھ مربع میل بنتا ہے تے اے دے وچوں 64,65,000 مربع میل تے اتے حضرت امیر معاویہ دی حکومت ہے. ذرا غور کیجئے. تو میں بات دسنا چاہنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ. آئیے میں ایک اور حدیث بیان کراں. حضرت امیر معاویہ دی عظمت دے اندر آقا فرماندے نے اللہم ہادیاں اللہم اجعلہ ہادیاں مہدیاں واہدی بھی. اللہ میرے امیر معاویہ نو ہادی بنا دے، مہدی بنا دے، ہدایت یافتہ بنا دے. اللہ میرے امیر معاویہ نو ہدایت والا بنا دے، ہدایت یافتہ بنا دے. اللہ اے دے ذریعے لوکاں نو ہدایت دے. نبی علیہ السلام تے آقا علیہ السلام ایک دعا ہور کی تھی. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے صحابی حضرت ارباز بن ساریہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں رسول اللہ نو سنیا سی سری دے وقت تہجد دے ٹائم دعا کر رہے نے اللہم علم معاویت الکتاب والحساب وقیل عذاب. اللہ میرے معاویہ نو قرآن دا علم دے دے. اللہ میرے معاویہ نو شہران دی بادشاہی دے دے. اللہ میرے معاویہ نو جہنم دی عذاب دے کلو محفوظ کر لے. اللہ اکبر. اگے آئیے نظرہ حضرت ابو سفیان آندے نے آن کے آندے نے جناب میری ایک گزارش ہے تسی معاویہ نو کاتب وحی رکھ لو. یہ ابو سفیان نے عرض کی تھی. آپ نے فرمایا ٹھیک ہے ابو سفیان آج تو بعد امیر معاویہ میرا منشی ہے، تیرا میرا منشی ہوئے تو وہ دیتے شک نہیں کرتا تے نبی نے منشی ایویں رکھ لیا. وہ بولتے نہیں یار تیرا میرا منشی ایماندار ہے تے نبی دا منشی معاذ اللہ الیاذ باللہ بے ایمان ہے. پھر نبی نے آپ نہیں رکھیا جب تک عرش والے نے کیا نہیں، کیونکہ پیغمبر کوئی فیصلہ اپنی مرضی نہ کر دے نہیں. وما ینطق عن الہوی ان ہوا الا وحی یوحی. اگے آئیے جگاں دے پیر فرماندے نے اول جیش من امتی یغزون البحر قد اوجبوا. فرمایا دنیا دے لوگوں میری امت دا ایک پہلا گروہ جڑا دریا تے سمندر دی جنگ کرے گا. فرمایا قد اوجبوا او دیتے جنت اللہ واجب کر دوے گا. اللہ اللہ تے سمندر دا پہلی بحری جڑی جنگ سی بحری جنگ سمندر دے اندر بحری بیڑے سب تو پہلے حضرت عثمان دے دور جس شخصیت نے بحری بیڑا تیار کیتا ہے او دا نا حضرت امیر معاویہ. سمندر دی پہلی بحری جنگ جنہیں کی تھی او دا نا امیر معاویہ. بحری جنگ دا سپاہ سالار پہلی بحری جنگ دا جرنیل او دا نا حضرت امیر معاویہ. حضرت امیر معاویہ دے دور دے اندر بحری جنگ ہوئی اسلام دا پرچم لہرایا گیا. میرے امیر معاویہ نے سمندر دے اگلے کنارے تے کھلو کے کیا اللہ اس تو اگے کوئی جگہ نہیں، اگر اس تو اگے بھی جگہ ہوندی تیرے نبی دا صحابی امیر معاویہ اوتھے بھی اسلام دے چنڈے گڑ دیندا. نبی علیہ السلام ستے نے حضرت ام حرام دے کر فرمایا لوگوں قلتو یا رسول اللہ. ام حرام کہندیاں نے اللہ دے رسول میں عرض کیتا اے اللہ دے رسول یا رسول اللہ نا فیہم. حضرت ام حرام دے کر جگاں دے پیر ستے نے ایویں ٹیک لائیے اونگ آئی. نبی علیہ السلام نے ویکھیا سمندر دے اندر ایک بہت بڑا تخت ہے او دے تے کوئی لشکر سوار ہے تے او دا سپاہ سالار امیر معاویہ تے آپ یکدم جاگ اٹھی تے نبی علیہ السلام مسکرا رہے. اما جی ام حرام فرماندیاں نے اللہ رسول اللہ تھانوں مسکراندا ہی رکھے خیر تے ہے
فرمایا میں خواب چ ویکھیا ہے کچھ لوگ تختاں دے اوتے سوار نے تے بحری جنگ ہو رہی ہے تے اللہ پاک نے انہوں نے فتح دیتی ہے تے اماں جی ام حرام فرماندیاں نے جگاں دے پیر نے فرمایا اول جیش من امتی یغزون مدینۃ کیسرا مغفور لهم فقلت انا فیہم یا رسول اللہ قال لا. فرمایا جگاں دے پیر فرماندے نے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میری امت دے اندر سب تو پہلے لوگ کیسر شہر دے اندر جنگ کرن دے تو مغفور ہون گے. کی ہون گے؟ مغفور ہون گے. کیسر شہر نو فتح کیتا ہے حضرت امیر معاویہ نے کیتا ہے. یا رسول اللہ میں انہاں دے وچوں نہیں. فرمایا نہیں. جگاں دے پیر فرماندے نے ما ازحاکا قال اناس من امتی اورزو علی یرکبون ھذا البحر بحر الاخضر کالملوک علی الاسرۃ فدعوا اللہ ان یجعلنی منہم فدعا لها ثم نام الثانیۃ. حضرت ام حرام کہندیاں نے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام میرے سامنے نے آقا علیہ السلام سو گئے آپ نو خواب دے اندر دکھایا گیا ہے تے کچھ لوگ جڑے نے تخت نشین نے بادشاہاں دی طرح سوار نے اللہ اکبر کبیرہ تے او بحری جنگ کر دینے پہ. حضرت ام حرام فرماندیاں نے ام حرام بنت ملحان کہندیاں نے انس بن مالک دی اپنی خالہ ہے حضرت انس بن مالک دی خالہ ہے حضرت ام حرام بنت ملحان حضرت عبادہ بن صامت نبی دے صحابی نے اونا دی بیوی ہے نبی دی صحابی ہے حضرت انس دی خالہ ہے. تے آندی اللہ رسول دعا کرو یہ جڑا بحری بیڑا ہے یہ لشکر چلا منو بھی شامل کر لے. نبی علیہ السلام نے دعا کی تھی. حضرت امیر معاویہ دے دور دے اندر پھر جنگ ہوئی. ام حرام تے عبادہ بن صامت دوویں میاں بیوی دے سوار ہو کے گئے. حضرت ام حرام نو راج موت آ گئی. انہاں دی قبر ہے استنبول ترکی دا شہر ہے جنہوں قسط دنیا کیا جاتا ہے. حضرت ام حرام بنت ملحان انہاں دی قبر استنبول شہر دے اندر ہے جنہوں قسط دنیا کیا جاتا ہے. اسی لشکر دے اندر یہ سواری تو گریاں تے فوت ہو گئیاں ہن لشکر دے اندر گئیاں تے لشکر بھی جہاد کرنے واسطے گیا ہے سواری تو ڈگیاں فوت ہو گئی ہیں تبھی موت نہیں ہے شہید ہو گئی ہیں. انہاں دی قبر کتھے بنی ہے؟ بولو بولو استنبول قسط دنیا او دا دوسرا نام ہے. ہن جیڑا سمندری جنگ ہے سمندر دی جنگ او دا سپاہ سالار کون ہے؟ نبی علیہ السلام نے فرمایا سی او دیتے جنت واجب ہو گئی. حضرت امیر معاویہ جنتی ہے نبی دی حدیث دے مطابق. حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اچھی بولو جنتی نے. حضرت امیر معاویہ جنتی نے کون؟ بولو. حضرت امیر معاویہ جنتی رضی اللہ تعالیٰ عنہ. پھر میں کیوں نہ کہہ دیا سونا سونا نام ہے معاویہ تیرے نام نو سلام ہے معاویہ. اللہ اللہ. سونا سونا نام ہے معاویہ تیرے نام نو سلام ہے معاویہ. وہی قرآن دی کتابت جا پائیے حسن دے بعد جنہیں خلافت چلائیے او حضور دا غلام ہے معاویہ. سونا سونا نام ہے معاویہ. دل تے کلیجہ جنہیں صحابہ دا ٹھاریا دل تے کلیجہ جنہیں صحابہ دا ٹھاریا عثمان دے قاتلاں نو چن چن ماریا. حق دی سیف بے نیام ہے معاویہ. سونا سونا نام ہے معاویہ. بیت دا ہاتھ جدوں حسن نے پھڑا دیتا بیت دا ہاتھ جدوں
حسن نے پھڑا دیتا منکراں منافقاں نو اے سمجھا دیتا ہن خلیفہ تے امام ہے معاویہ بولو ہن خلیفہ تے امام ہے معاویہ سونا سونا نام ہے معاویہ تیرے نام نو سلام ہے معاویہ آئیے ذرا غور کیجئے پسروری معاویہ تو جیڑے جیڑے سردن مردن بک بک کردن اونا لئی موت نام ہے معاویہ سونا سونا نام ہے معاویہ آئیے میں آخر تے بیان کرا 2 منٹ دے اندر حضرت معاویہ بن ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ انہ دی عظمت اور شان اور مقام دیکھو کتنا ہے آئیے میں دساں میں 29 ایسیاں امتازی حسیتہ بیان کرنا چاہنا پہلے نمبر تے حضرت امیر معاویہ غزوہ حنین دے اندر شامل نے جیڑی غزوہ حنین ہوئی ہے فتح مکہ تو بعد ہوئی ہے کہ نہیں بولو غزوہ حنین دے اندر حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ شامل نے تے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آئیے سورت توبہ آیت نمبر 26 ہے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ یہ شامل نے تے رب نے سکینت دا اعلان کیتا ثم انزل اللہ سکینتہ علی رسولہ وعلی المؤمنین وانزل جنودا لم تروها وعذب الذین کفروا وذالک جزاء الکافرین حنین دے اندر جنہ تے سکینت نازل ہوئی انہ دے اندر حضرت امیر معاویہ بھی شامل ہے یہ پہلی عظمت اگے آئیے دوسری عظمت کی ہے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی حضرت امیر معاویہ غزوہ حنین دے اندر شریک انہ دے اندر شامل یعنی مومنین دے اندر بھی میرا امیر معاویہ شامل ہے جنہ تے سکینت نازل ہوئی انہ دے اندر بھی امیر معاویہ شامل ہے اگے جڑی میں شروع پڑھی ہے والسابقون الاولون والمہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وعد لہم جنات تجری اس آیت دا مستاق میرا امیر معاویہ ہے اگے آئیے نا جڑی میں حضرت سیدہ ام حرام بنت ملحان دی حدیث بنائی زبان نبوت دے وچوں میری امت دا لشکر جیڑا ہے وہ سمندری جہاد کرے گا تے او دیتے جنت واجب ہے او دے اندر حضرت امیر معاویہ بھی شامل نے میرے نبی دی زبان نبوت دے مطابق حضرت امیر معاویہ جنتی ہے لہٰذا لوگوں نبی نے ہمیں جنت دا لقب سرٹیفکیٹ نہیں دیتا نبی دی خواب اللہ دی وحی ہو کر دی ہے تے نبی اس وقت تک بولتا ہی نہیں جب تک عرشاں والا بلاندا نہیں آئیے اگے نمبر 3 حضرت امیر معاویہ دے حق سے نبی نے دعا کی تھی اللہم اجعلہ ہادیا مہدیا واہدی بھی اللہ میرے معاویہ نو ہدایت دے دے ہدایت یافتہ بنا دے ہدایت دا ذریعہ بنا دے نمبر 4 اللہم علم معاویت الکتاب ومکن لہو فی البلاد وکیہ العذاب اللہ معاویہ نو کتاب دا علم سکھا دے ملکاں دی حکومت دے دے اللہ انو عذاب تو بچا دے اگے 5ویں گل حضرت امیر معاویہ دی حکومت جڑی ہے میرے پیغمبر علیہ السلام دی بادشاہی والی حکومت ہے رحمت والی حکومت ہے جگاں دے پیر نے فرمایا سی میرے تو بعد میری نبوت اور رحمت ہے پھر میری نبوت میری خلافت اور رحمت ہے صحابہ دی اس تو بعد آپ نے فرمایا بادشاہت اور رحمت ہے یعنی حضرت امیر معاویہ دی جڑی بادشاہت ہے اللہ دی رحمت ہے اللہ دی بولو بولو اللہ دی تے قیامت دے دن حضرت امیر معاویہ نبی پاک دے نال ہون گے یہ 6ویں عظمت ہے کیونکہ آقا نے فرمایا اللہ میرا سارا نسب قیامت نو ختم ہو جائے لیکن جڑے میرے سسرالی رشتہ دار نے کی نے سسرالی تے حضرت امیر معاویہ نبی دے کی لگ دے ہیں بولو سالے حضرت اماں جی ام حبیبہ دے بھائی نبی دے سالے تے مومنہ دے ماموں بول دے نہیں خال المسلمین تے نبی علیہ السلام نے فرمایا اللہ میرے سسرالی رشتہ دار جڑے نے قیامت نو میرے نال ہون
تے سسرالیاں دے اندر میرا امیر معاویہ شامل ہے، قیامت نو نبی دے نال ہوئے گا۔ حضرت ابو سفیان آپ دے سورے نے، امیر معاویہ میرے پیغمبر دے سالے نے، انہاں دی بہن ام حبیبہ، میں قربان جاواں نبی دی بیوی ہے، مومنہ دی ماں ہے۔ اج نبی علیہ السلام نے فرمایا سی حضرت امیر معاویہ نیک امیر امراء دے وچوں ہیں، یعنی نیک بادشاہ ہے۔ حضرت امیر معاویہ نے اپنی زندگی جو کوئی فیصلہ ایسا نہیں کیتا جڑا کتاب و سنت تو ہٹ کے ہوئے۔ دنیا دا عظیم جرنیل، عادل بادشاہ، حکمران، اللہ دے نبی دا صحابی اور رب کو ڈرن والا، نبی علیہ السلام نے فرمایا 12 امیراں تک میری خلافت رہے گی، 12 امراء تک میری خلافت رہے گی۔ اگے آئیے نا، اونا دے اندر 6واں نمبر حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ، آپ نے فرمایا سی یہ دین 12 خلافات تک قائم رہے گا۔ اونا دے اندر 6واں نمبر کدھر ہے؟ بولو بولو، حضرت عبداللہ بن عباس صحابہ نظر چ امیر معاویہ آندے نے کوئی بھی سیدنا امیر معاویہ تو ود کے عالم نہیں سی۔ حضرت عبداللہ بن عباس فرماتے ہیں امیر معاویہ نو ود کے کوئی عالم نہیں سی۔ حضرت عبداللہ بن عباس نو کسے نے کیا کہ حضرت امیر معاویہ ایک وتر پڑھ دینا۔ ہن ایک وتر کون پڑھ ہے؟ بولو بھی یار کی ہویا جی؟ اہل حدیث۔ تے دعا کیڑی پڑھ دے سن؟ اللہم اہدنی فی من ہدیت وعافنی فی من عافیت۔ یہ دعا ہن اس زمین دی دھرتی تے ویکھو حضرت امیر معاویہ والا عقیدہ کدے کول؟ حنفی مر جائے گا ایک وتر نہیں پڑے گا، مر جائے گا۔ بلکہ بخاری دی شرح فیض الباری مولانا انور شاہ کاشمیری شیخ الحدیث دیوبندیہ انہیں لکھیا ہے میں 14 یا 16 سال تک نبی دی ایک وتر والی حدیث دا رد کردا رہا، میرے کو ایک وتر والی حدیث دا رد نہیں ہویا۔ تیرے کھاتے دے اندر حدیث دا رد آیا، اہل حدیث دے کھاتے دے اندر حدیث دا تحفظ کرنا آیا۔ آئیے اگے حضرت دوسرا قول حضرت عبداللہ بن عباس فرماتے ہیں میں اپنی زندگی دے اندر خلافت حکومت دا لہذا سید امیر معاویہ نالو زیادہ حقدار، زیادہ عادل میں نہیں ویکھیا۔ عبداللہ بن عمر فرماتے ہیں میں نبی تو بعد سب تو سخی اگر ویکھیا تے حضرت امیر معاویہ نو ویکھیا ہے۔ حضرت سعد بن وقاص فرماتے ہیں میں عثمان تو بعد سب تو زیادہ حق دے مطابق فیصلہ کرن والا اگر ویکھیا تو امیر معاویہ نو ویکھیا ہے۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ حق دا فیصلہ کرن والے حضرت سعد بن ابی وقاص تے حضرت اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے میں اللہ دے کولوں دعا کرنی کاش اللہ میری عمر بھی حضرت امیر معاویہ نو لا دے۔ آئیے میں آگے چلا، حضرت ابو دردہ فرماندے نے سب تو بڑھ کے نبی دے مشابہ نبی ورگی نماز پڑھ دیاں ویکھیا ہے تے حضرت امیر معاویہ نو ویکھیا ہے۔ حضرت امیر معاویہ پوری زندگی رفع الیدین کردے رہے نے، ہاتھ سینے تے بن دے رہے۔ نبی دے صحابی کہہ رہے نے ابو دردہ کہ سب تو زیادہ مشابہ نماز میں حضرت امیر معاویہ دی ویکھی ہے۔ آئیے حضرت امیر معاویہ کے بار محدثین دی نظر دے اندر صحابہ دی نظر چن حضرت امیر معاویہ جلیل القدر تابعین نے امام حسن بصری دی نظر دے اندر حضرت امام حسن بصری کو پوچھا گیا جناب حضرت امیر معاویہ اور حضرت عبداللہ بن زبیر نو برا بلا کہندے نے انہاں تے لعنت کر دے۔ فرمایا سیدنا امیر معاویہ تے لعنت کرن والے اللہ تھوڑے تے لعنت کرے۔ حضرت امیر معاویہ دے گستاخ نو عمر بن عبدالعزیز نے سزا دیتی۔ ابراہیم بن میسرہ رحمہ اللہ فرماندے نے میں عمر بن عبدالعزیز نو کبھی انساناں نو مار دیا نہیں ویکھیا، بڑے ہی نرم دل انسان سن، لیکن ایک شخص نو کوڑے بچ رہے نے۔ میں پوچھیا عمر بن عبدالعزیز نو ایک کون ہے؟ فرمایا اے امیر معاویہ نو برا کہندا ہے، اینو میں سزا دے رہا۔ حضرت امام احمد ابن حنبل دا فتوہ سن لو۔ امام احمد ابن حنبل نو پوچھن والا پوچھدا ہے اللہ اس شخص دے پیچھے نماز ہو جاندی ہے جڑا امیر معاویہ نو گالیاں دیندا ہے؟ تے امام اہل سنت احمد بن حنبل فرماندے نے او دے پیچھے نماز نہ پڑھو تے او دی عزت بھی نہ کرو۔
ایک بندہ آن کے آندا فلاں بندہ حضرت امیر معاویہ نو برا بھلا کہندا ہے تے آندے نے ولا تواکلو ہو ولا تشاربو ہو ولا تجالسو ہو. جڑا امیر معاویہ نو بھلا کہندا ہے او دے نال بہنا بھی نہیں کھانا بھی نہیں پینا بھی نہیں. اگر وہ بیمار ہو جائے او پتہ بھی نہیں لینا. اگر امیر معاویہ نو برا کہن والا مر جائے او دا جنازہ بھی نہیں پڑھنا. امام ابن کثیر سیدنا امیر معاویہ دے دور دے اندر سارے لوگ راحت اور سکون عدل و انصاف نہ درگزری تے معافی والی زندگی گزار دے سن. امام ابن کثیر کہندے نے حضرت معاویہ دے دور چ سارے لوگ سکون راحت عدل انصاف درگزری معافی والی زندگی گزار دے سن. حضرت امام سعید بن مسیب تابعی فرماندے نے جیڑا شخص ابو بکر و عمر عثمان و علی نہ محبت کرے اشرا مبشرہ دے جنتی ہون دی شہادت دے انہوں چاہیے حضرت امیر معاویہ واسطے بھی رحمت دی دعا کرے. عبداللہ بن مبارک کہندے نے رسول اللہ دی میت امیر معاویہ نے گھوڑے دی ناک دی جڑی غبار ہے نا عمر بن عبدالعزیز دے نالو 1000 درجے بہتر ہے. یعنی عمر بن عبدالعزیز افضل ہے کہ امیر معاویہ. پوچھن والے پوچھیا تے فرمان لگے عبداللہ بن مبارک عمر بن عبدالعزیز 1000 ہوئے تے حضرت امیر معاویہ دی گھوڑیاں دی جڑی خاک ہے نا تے ناک دے اندر غبار ہے او دا مقابلہ بھی نہیں کر سکتے. بشرافی فرماتے ہیں امام معافہ بن عمران تو پوچھا گیا سیدنا امیر معاویہ اور عمر بن عبدالعزیز افضل نے انہاں کو بھی پوچھا گیا. فرمان لگے عمر بن عبدالعزیز جیسے 600 بزرگ ہون تے امیر معاویہ دا مقابلہ نہیں کر سکتے. آئیے اگے میں آخری بات کہاں. نمبر 22 حضرت امیر معاویہ رضی اللہ. امام نسائی فرماندے نے اسلام جڑا گھر دی منندے ادا ایک دروازہ ہے. اس دروازہ صحابہ اکرام نے جنہیں صحابہ اکرام نو تکلیف دیتی انہیں اسلام نو تکلیف دیتی. اس طرح کوئی دروازہ کھڑکتاندا ہے تے گھر دے اندر داخل ہوندا ہے. جنہیں حضرت امیر معاویہ نو برا کیا ہے جنہیں حضرت امیر معاویہ نو برا کیا ہے انہیں صحابہ نو برا کیا ہے. اس واسطے میرے بھائی یہ 22 فضیلتیں ایسیاں نے جڑیاں اللہ پاک نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نو دیتیاں. اور بھی بڑیاں عظمتاں نے. ٹائم مک جاندہ ہے مضمون نہیں مکدا. نہ امیر معاویہ دی عظمت مک سکتی ہے شان مقام نہیں مک سکتا. بلکہ ایک تابعی سن وہ مسجد نبوی دے اندر آئے کہ کہنے لگے لوکاں دے دوالے نا کچھ لوگ کٹھے ہوئے نے. تو میں ویکھیا میں کون ہے اے جی حضرت ابو ہریرہ نے. کول جا کے میں بہ گیا تے جدوں میں بیٹھا نا کول جا کے تے یہ لکھ دے نے حضرت یہ تابعی کہندے نے جدوں میں جا کے بیٹھا ہاں یہ صفیہ اصبہی تابعی نے یہ جا کے اندر میں بیٹھا تے حضرت ابو ہریرہ نے میں بہ کے کیا ابو ہریرہ منو نبی دی کو حدیث تے سناؤ جڑی تہاں خود سنی ہوئے. اجے 5374 حدیث حافظ. ابو ہریرہ بے ہوش ہو گئے چیخ ماری. پھر فرمایا سناؤ. پھر بے ہوش ہو گئے. پھر فرمایا سناؤ. پھر بے ہوش ہو گئے. فرمایا ابو ہریرہ خیر تے ہے تو بے ہوش. فرمایا نبی دی حدیث سنان لگنا تو میرے کو سنائی نہیں جاندی. آقا نے فرمایا سب تو پہلے 3 بندیاں نہ جہنم نو بڑکایا جائے گا. 3 بندیاں وہ کہڑے نے؟ پہلا قاری قرآن ہے, دوجا سخی ہے اللہ دے راہ خرچ کرنے والا جڑا مالدار ہے, تیسرا مجاہد ہے جڑا اللہ دے راستے شہید ہویا. قاری آئے گا اللہ کہیں گے تو قرآن پڑھیا, اللہ تیرے واسطے فرمایا جھوٹ بولنا ہے تو قرآن اس واسطے پڑھیا سی لوکی منو کہن بلے بلے کوئی واضح کوئی قرات ہے بھائی. دوسرا فرمایا شہید تو اللہ تیرے راستے ہی لڑیا, فرمایا نہیں تو کیا سی لوکی منو دلیر کہن مجاہد کہن اس واسطے لڑیا. تیجا مالدار تو اللہ دے راج مال خرچ کیتا جی کیتا اللہ, فرمایا غلط کہہ رہے ہیں میری رضا واسطے نہیں بلے بلے کرنے واسطے کیتا ہے. 3 بندیاں نا اینو بڑکایا جائے گا. حضرت امیر معاویہ دور چ یہی جڑا بندہ ہے صفیہ اصبہی یہ جلاد بنیا انہیں یہی روایت حضرت امیر معاویہ نو سنائی. فبکا معاویتن بکان شدیدن حتی ظننا انہو محالکن. حضرت امیر معاویہ اینا روئے حدیث سن کے اتھوں تک سی کہ حضرت امیر معاویہ فوت ہو جاندے. اور حضرت امیر معاویہ نے کیا من کانا یرید الحیات الدنیا وزینتہا نوفی الیہم اعمالہم فیہا وہم فیہا لا یبخسون اولئک الذین لیس لہم فی الآخرۃ الا النار وحبط ما صنعوا فیہا وباطل ما کانوا یعملون. اے آتا 2 پڑھیاں حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ
دے اندر زہد اور تقوی بھی بے شمار سی۔ اللہ تعالیٰ عمل دی توفیق دے۔ وآخر دعوانا